مولوی صاحب، رنگوں کی نگاہوں میں بڑی مستی نظر آئی۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ ملنگوں کی نگاہوں میں بڑی مستی نظر آئی، بلندی جنہیں آسمانوں کی پستی نظر آئی۔ کیا بات۔ کبھی بہلول نے بیچی تو کبھی حر نے خریدی ہے۔ واہ۔ جنت بھی میرے مولا تیری سستی نظر آئی۔ واہ، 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 کیا بات۔ مہربانیاں۔ کیا بات۔ دو چار شعر سنا کے میں ملک صاحب، صابر صاحب، سنگی نسلی راج جہان دا ہوندے۔ سنگی نسلی راج جہان دا ہوندے، کنڈ ساری عمر کجیندے۔ واہ، واہ۔ نہیں لیک لویندے سانگے نوں، ہر دکھ سکھ تے سنبھلیندے۔ واہ، واہ۔ اسے وجہ توں یاسر رب کولوں بد نسلی سجن منگیندے۔ کیا بات۔ جے بد نسلے جدن وی ہتھ پونا، لت گاٹیاں نال۔ واہ، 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 زبردست۔ کیا بات۔ راجہ ناز صاحب، اک تہاڈی نذر دوہڑا کہ تسی واقعی اپنی آپ مثال ہو، اسی کدن جناب دے جائے ہاں۔ واہ، واہ۔ تسی واقعی اپنی آپ مثال ہو، اسی کدن جناب دے جائے ہاں۔ ساڈے گاٹے نے پھاہ ولی بوٹیاں دے، نوں ٹیک کے نیلے پائے۔ واہ، واہ، واہ۔ تے ایہو یاسر ہک ارمان مریندا ہے، تہاڈے بھانے اج تائیں پئے ہاں۔ انج ودھیو اجن غریباں تے، تہاڈے مگر فقیر ہو گئے۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ واہ۔ مہربانی درکار صاحب۔ اللہ دیوے حسن نزاکتاں دے، آپے ملخ نوں ول آوے۔ واہ، کیا بات۔ مہربانی۔ اللہ دیوے حسن نزاکتاں دے، آپے ملخ نوں ول آ ویندے۔ واہ۔ اسی مڈھوں دے ہی وقت دے حاکم ہاں، انجے ذہن اچ چھل آ ویندے۔ واہ، واہ، واہ۔ بندے نسلی یاسر نہیں بدلیندے، جیڈے راج دے پل آ ویندے۔ واہ۔ اے کن ظرف اوقات بھلا چھڈدے، ہتھیں جدن محل آ۔ واہ، واہ، کیا بات، کیا بات، کیا بات۔ بسم اللہ۔ بھائی یونس کنول دا حکم دوبارہ۔ اللہ دیوے حسن نزاکتاں دے، واہ۔ آپے ملخ نوں ول آ ویندے۔ واہ، واہ۔ اسی مڈھوں دے ہی وقت دے حاکم ہاں، انجے ذہن اچ چھل آ ویندے۔ واہ، واہ۔ تے بندے نسلی یاسر نہیں بدلیندے، واہ، واہ۔ جیڈے راج دے پل آ ویندے۔ واہ۔ اے کن ظرف اوقات بھلا چھڈدے، ہتھیں جدن محل آ ویندے۔ واہ، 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 واہ۔ دوہڑا ہے۔ کوئی بڑی مدت توں بعد کسے بلایا توں سنا کہ اج کیویں ڈھک پئی اے وقت دا شاہ، کہیں یاد غریب نوں آیا۔ واہ، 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 واہ۔ اج کیویں ڈھک پئی اے وقت دا شاہ، کہیں یاد غریب دیوائے۔ میرے بارے دل چوں نفرت دا کیویں یار پہاڑ مکائے۔ واہ، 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 واہ۔ میری من نہ من توں جے مرضیاں آلا ایں، ہوندا لگدے سہ سرمایہ ای۔ واہ۔ میرے مان دی یاسر قد ڈھا کے کیہڑا تاج محل۔ واہ، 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 واہ۔ دو توڑے سوال جواب دے کے نہ ہے، گودیاں وی دھو دتو ہے۔ تے او میرا دل ہے کہ چلو چار کم دے دوست اکٹھے، انہاں دی خدمت وچ سنا دئیے۔ دو بادشاہ نے، اک اپنے دیش دا بادشاہ ہے، دوآ اپنے دیش دا بادشاہ ہے۔ او پچھلی میٹنگ وچ بھائی ہوراں فرمایا جی کہ مینوں قدرتی یاد کوئی نہ ہے۔ کسے جگہ تے انہاں دی اتفاقاً ملاقات ہوندی ہے، دوئے نال تعارف نہیں ہوندا۔ او ہک دوئے کولوں پچھدا ہے تعارف۔ او اس نوں اپنا تعارف دسدا ہے کہ میں او۔ میاں صاحب، شعر جناب دی خدمت وچ پیش کردا ہاں۔ او پہلا بادشاہ اپنا تعارف دسدا ہے مولوی صاحب کہ میں بخت ہوں رب دی دنیا دا۔ واہ۔ لے سن میری پہچان۔ واہ، کیا بات۔ میں بخت ہوں رب دی دنیا دا۔ لے سن میری پہچان ہے۔ میرے آیاں ملک دے گھر بندے، بندے بندے ہن پردھان۔ واہ، واہ، واہ۔ جٹ جیندے کول نبھا چھوڑاں، ہوندا اوسے بغیر جہان ہے۔ تھک ونجاں تاں یاسر بن ویندیاں اوہا سکڑیاں دا ہندوستان۔ جس ٹائم پہلے بادشاہ اپنا تعارف دسیا تے دوآ بادشاہ جواب وی دسدا ہے، راجہ صاحب، کہ توں ناں تاں اگے وی سنیا ہونا ہے، مینوں غربت ملک سدیندے۔ واہ، واہ۔ توں ناں تاں اگے وی سنیا ہونا ہے، مینوں غربت ملک سدیندا ای۔ جیہڑے بشر دے یاسر لڑ لگ جاواں، متھے اس نوں کوئی نہ لیندا۔ واہ، واہ۔ میرے سنگ وچ بکھ تس ہوندی ہے، سک میری کون رکھیندا ای؟ میرا ہر بندے کدی نہیں سنگ کیتا، کوئی بلہ جھال۔ واہ، واہ، واہ۔ آخری دوہڑا میں اپنی پسند دا سنا کے تے اجازت لیساں۔ جیندے خاطر منگی ہائی رب کولوں زندگی، اس لایا ہے ہن زندگی نوں۔ واہ، واہ۔ جیندی خاطر منگی ہائی رب کولوں زندگی، اس لایا ہے۔ اس لایا ہے ہن زندگی نوں۔ انجے اپنے آپ تے دکھ جیہا لگدا ہے، گلاں اس دیاں سن زندگی نوں۔ واہ، واہ، واہ۔ تے ایہو یاسر نت ارمان روویندا ہے، انج چھڑیس پن زندگی نوں۔ مینوں بانہہ توں نپ کے لوک آہدن، کے کرنا ای ہن؟ واہ، واہ، واہ۔